مقسومنا ونصيبنا مخدوما ومعصوما محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا جعلنا ما على الأرض زينة لها لنبلوهم أيهم أحسن عملا وإنا لجاعلون ما عليها صعيدا جرزا أعوذ بالله من الشيطان الرجيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ہم نے زمین پر جو کچھ بھی بنا ڈالا ہے یہ زمین کی زینت کا سامان ہے. ہر چھوٹے بڑے انسان کے لیے ہم آزمانا چاہتے ہیں کہ ان میں سے کون انسان سب سے زیادہ اچھے عمل والا. پھر اس آزمائش کرنے کے بعد جو کچھ ہم نے زمین پہ پیدا کیا ہے بنایا ہے ہم اس کو چورا چورا کر کے رکھ دیں گے، مٹی میں ملا دیں گے، بالکل صفن صفا کر دیں گے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. معزز حاضرین، بزرگوں اور بھائیوں، عزیز ساتھیوں، محبوب دوستوں، محض مخلص موحد مسلمان بھائیوں، السلام علیکم.
بڑی مجبوری، معذوری، معموری، لاچاری، بیزاری، بڑی زاری نال، بڑی خواری نال، بڑی ذلت نال، بڑی منت نال درخواست ہے اس ذات ذوالجلال لا یزال لجپال دے دربار لا زوال دے اندر کہ او ذات حق محض اپنی ہی رضائے معلی دی خاطر، اپنی ہی توفیق دے نال اساں تساں نام یا کام دے گنتری دے چند مسلماناں نوں مل بیٹھن دا جڑا موقع نصیب فرمایا ہے، اس وچ ایسے کلمات بول سکن دی توفیق عطا فرمائے جس دے ذریعے میرا اور تہاڈا پھر تمام مسلماناں دا دو جہاناں دی کامیابی دا سبب بن جائے۔ قرآن مقدس دے کھولن نال اتفاقی مسئلہ ہی ایسا ظاہر ہویا ہے کہ اولیاء اللہ، اللہ دے ولی، اللہ دے دوست، اللہ دے مقرب، اللہ دے بنائے ہوئے بزرگ، خدا دے رتے ہوئے، اللہ پاک دے قریبی تے نزدیکی، جنہاں نو عام بولی دے اندر آکھیا جاندا ہے اولیاء اللہ، یہ سارے نام اولیاء اللہ دے ہیں۔ پیر، فقیر، بزرگ جنہاں نو برزگ آتے ہو، مقرب اللہ دے دوست، اللہ دے رتے ہوئے، اللہ دے پیارے، اللہ دے نزدیکی، یہ سارے دے سارے مختلف انداز وچ نا کیڑی قوم دن آکھو اولیاء اللہ۔ اللہ پاک دے اولیاء، اللہ دے بنائے ہوئے بزرگ۔ مسئلہ اتھے اتفاقی قرآن کھولن نال اے ظاہر ہویا ہے قرآن پاک وچ کہ اللہ پاک دے اولیاء دے پچھوں اگر ٹری وے تو بندے نو فائدہ کیڑا ہوتا ہے؟ میرا خیال ہے اج اس مسئلے دی ضرورت بھی بڑی ہے، کیونکہ اولیاء اللہ دی ضرورت بھی ہر کسے نو ہے، بغیر اولیاء دے تا بندہ مسلمان ہی بولو بولو گنگے تو نہیں ہو گئے، بیشک دھڑلے نال بولو، اولیاء دے بغیر تا بندہ زندگی نہیں گزار سکتا، کئی تو اسے رنڈن مرد والا حال ہوتا ہے، باقی سونی کائی وسوں کائی نہیں ہوتی۔ اولیاء دی بھی ضرورت ہے، اسلام دی بھی ضرورت ہے، حسن اتفاق یہ ہے کہ بغیر اولیاء دے مننے دے اسلام نہیں پورا ہوندا، بغیر اولیاء دی محبت رکھے دے مسلمان نہیں بن سکتا بندہ۔ اللہ پاک نے اس واسطے دسیا ہے کہ جڑے لوگ اولیاء اللہ، اللہ دے پیر، اللہ دے فقیر، اللہ دے رتے ہوئے، اللہ دے برزگ، اللہ دے جڑے مقرب تے دوست تے رتے ہوئے ہیں، جڑا انہاں دے پیچھے ٹر پوے تے انہاں دے پیچھے لگ پوے تے انہاں دی اتباع کر لوے، انہاں دے نقش قدم دے اوتے ٹر پوے تو اس نو کتنے فائدے ہوں گے؟ ضرورت ہے کہ کائی نہ بلا؟ ایمان نال دسو برکت دی ہر چھوٹے وڈے نو لوڑ ہے کہ نہیں؟ تے اولیاء نو عام لوگ منیندے تائیں جو مال منی چ برکت ہوئے، اسے واسطے نا، اور تو کوئی فائدہ نہیں ہوتا۔ تو جی مال منی چ برکت ہوئے، بندہ ڈٹ تے خوش رہے تو اس نو خدا یاد کرن دا ویلا ہی ہتھے لگ ویندا۔ وہ دن عام مشہور ہے کہ جڑا رج کے شودا ٹکر نہ کھاوے وہ کولوں خدا دی عبادت ہی نہیں ہو سکتی۔ جیندے گھر دے دانے وہ کملے ہی سیانے،
مال منی دے وچ جائیداد اولاد جے برکت ہوئے تے عام مشہور ہے بھئی برکت ہوندی اللہ دی اولیاء دے ذریعے. پیر فقیر دا پیر پائے گیا نا وچ آ گیا بس خدا دیاں برکتاں دے بدل گجن لگ گئے تے ٹھا پھا لگ کھلی تے پھوڑا لگ گئی. اس واسطے اللہ پاک نے ساڈے اتنے بڑا احسان کیتا ہے کہ اتفاقی ہون قرآن مقدس میں کھولیا سورۃ کہف نکلی ہے. اس مسئلہ ہی مٹھ چ اللہ پاک نے یہ چلایا ہے بھائی جڑے لوگ اللہ دے اولیاء دے پیچھے لگ پویں اللہ دے رتے ہوئے تے خدا دے بنائے ہوئے بزرگاں دے نال محبت چ رکھن تے پیار چ رکھن نقش قدم تے ٹر پویں اتباع چ کرن اپنے آپ قربان چ کرن انہاں دے نقش قدم دے تو اللہ فرماندا ہے کچھ میتھوں ہی تو پوچھو نا جو میں انہاں نوں کتنے درجے دینا. مولوی تے پیر تو تانوں سنائیندے رہ ویندے نہ کہ میاں اتنی اگوڑیاں دانیاں دی اگے تو زیادیاں ہو ویسے جے ولیاں نال پیار ہوئے ہوئے تو ایک دمبا دے 100 تے بادشاہ سال توڑی تہاڈی مال منی تو مہارا بچیا رہا سی. وہ تو مولوی تے پیر تانوں سنائیندے نے کچھ میتھوں ہی پوچھو نا کہ میرے ولیاں دے پیچھے لگن نال تانوں کتنیاں براتاں ملنی. مولوی تو کوڑی مار سکدا ہے پیر تہاڈا کوڑی مار سکتا ہے اپنی گوگی دے پیچھے اپنے ڈھٹ دے پیچھے اپنے پیٹ دے پیچھے اپنی اولاد دے پیچھے اپنے رٹھوے دے پیچھے اپنی جائیداد دے پیچھے اپنے اقبال بخت تخت وقت رخت سست سخت اپنے بہرحال تمے لالا دے پیچھے وہ مغالتا ہی آ سکتا تو بھول ہی سکتا ہے چیتا ہی بھی سر سکتا سو کوئی اپنے ڈھٹ دی غرض دی وجہ تو ہی کر سکتا ہے تے میں تے جیڑی کرنی ہے تواڈی کرنی ہے مینوں آپ دی غرض تا کئی نہیں نا. کچھ میتھوں ہی پوچھو جو میرے اولیاء دے پیچھے لگو تا کتنے درجے تے کتنے مرتبے تے کتنے براتاں تے کتنی تنخواہیں تہاڈیاں بنے سی. بھلا صحیح طور تے سو ضرورت ہے اس مسئلے دی کہ کوئی دین دی بھی ضرورت تے دنیا دی بھی. دین دا حال ہے جو اولیاء کرام نو کٹ چھوڑو وچوں بندہ چاہے میں ولایت دا اقرار نہیں کریندا ساری زندگی بیت اللہ چ بیٹھا رہے تے اللہ ہو کیتی رکھے کرار دا کرار راسے جے تھوڑی ولایت دا اقرار نہ کرے سی اولیاء دے نال محبت دا دم نہ بھرے سی او تھوڑی سکھ تے کرار تے رہ سکدا ہے اسلام اس وچ نہیں آ سکدا. دین دی ایڈی ضرورت ہے تے دنیا دی ایڈی ضرورت ہے کہ اللہ پاک نے اتنے مسئلہ دسیا ہے جے میرے اولیاء دے نقش قدم تے چل پوے کوئی بندہ پاک نے اتنے مسئلہ دسیا ہے جے میرے اولیاء دے نقش قدم تے چل پوے کوئی بندہ تو اللہ فرماتا ہے نروار کر لو بے شک میرے نال قرآن مقدس پڑھ کے 2 فائدے اس نو میں دنیا دے دینا. ایک فائدہ ہے کہ اس دی ہر بگڑی ہر اڑیا کام میں کٹ چھڑے نا ہر بگڑی اس دی بنا چھڑے نا ہر کھوپے دے اندر کھبے ہوئے بندے نو پھد کے اس دی چوڑی کو تے باہر من تے کٹ دے. دعا بگڑی بنا دینا تے برکت انج نازل کرے نا اس دے گھر تے او دے کاروبار تے اس دے دل تے اس دے وجود تے جو اتھوں توڑی جو دا پاسا مینوں آپ نو چاہ کے پرتنا پوے فرشتیاں نو نیڑے نہیں آون دیندا پاسا آپ پرتی رکھنا اس بندے. جے چل پوے میرے اولیاء دے پیچھے تو میں کہدا کیتا کرتے ازائے یہ نہیں کرے. چلے انجے جی میں دساں انج نہیں جی فتو خان ہوری دسے جی پیر صاحب ہوری تے مولوی صاحب ہوری دسے نا کیونکہ اولیاء ہیں میرے اولیاء کہندے ساڈے تو نہیں نا اولیاء کہندے تے جے کوئی ساڈا بن ویندا تے او دے نال کرنٹ نہ لگے ہا لگا اس نال اولیاء اللہ آکھو نا اولیاء ہیں میرے دھاگا انہاں تے میرا اڑیا ہویا ہے کرنٹ انہاں تے میرا لگا ہویا ہے. اس واسطے مینوں پتہ ہے جو کیویں ولی بنے مینوں پتہ ہے جو کیویں اوکھے ہوئے مینوں پتہ ہے کیویں سوکھے ہوئے مینوں پتہ ہے کتھے روندے رہے مینوں پتہ ہے کتھے پیراں چ کنڈے لگے نے مینوں پتہ ہے جتھے مینوں منایا نے مینوں پتہ ہے جتھے باہ کے بھوک گزاری نے مینوں پتہ ہے جتھے ڈھائی مار کے رنن تے ہنجو میں پوجین مینوں پتہ ہے جتھے دھکے کھادے نے مینوں پتہ ہے جتھے دھچکے کھادے نے مینوں
پتا ہے جتھے بیویاں چھٹیاں نے، مینوں پتا ہے جتھے میرے پیچھے ہلیڑے دھوئے گئے تے گھیلے گئے، مینوں پتا ہے۔ اس واسطے جے ولی میرا ہے تو پتا ملا تے پیر نو کوئی نہیں، جے ولی میرا ہے تو پتا ہی مینوں ہے جو کیویں ولی بندا دنیا۔ اس واسطے پوچھنا میتھوں پوسی جو اللہ تیرا ولی کی ہو جائے۔ البتہ یہ گل سانجھی ہو گئی کہ جیڑا میرے ولی دے پیچھے ٹر پوے اس دے ایک ایک قدم وچ اللہ پاک فرماندا ہے ہر حرکت وچ برکت دے دریا وا، بگڑی بھی بنا دینا، اڑیا کم بھی تے کھوپے والا کم بھی پار کٹ دینا۔ اللہ پار دسار توڑ چڑے سچا تے برکت انجو سی جو من حیث لا یحتسب، اس نو کدائی گما بھی نہ سی جو مینوں ادو روٹی ملنی ہے کہ نہیں ملنی، مینوں ادو شاباش ملنی ہے کہ نہیں ملنی، انجے اتنا ویکسی بدلی دا ٹکڑا نہ ہو سی تاں جے ہیٹھاں ویکسی تا گھم گھم بارش لتی چلی سی۔ شرط ہے جو صرف گھنڈی گھنڈی وچ دعویٰ نہ ہوئے، تلاں توڑی لائے ونجے نا محبت اولیاء دی، تین توڑی کھوب ونجے، لو دے وچ محبت اولیاء دی تے اتباع تے نقش قدم دا تنور اگر دل دماغ وچ دس گیا ہے تے کھپ گیا ہے، رچ گیا ہے تے سچ گیا ہے تے ٹھک گیا ہے وجود دے ایک ایک انداز وچ، تے پھر میں خدا اے دو کم دنیا دے تو اس دے کر چھڑے نا، کدا ہی کوئی کم اڑیا نہ رہن دے سا، کوئی بے روزگار ہے تو اس نو پرواہ کائی نہ رہن دے سا، بے شک جے کر لولا لنگڑا ہے تو پرواہ کائی نہ رہن دے سا، ان پڑھیا ہے تو پرواہ کائی نہ رہن دے سا، ایک دو دیڑے جھپیڑے آئی ونجن تا آخر عاشق مشوق دے ناز انجے چل دے رہے ونجن، جے کر آئی دے تو ایک دیارا ضرور اپنے جمال دا برقع ہٹا کے اس دے سارے کم جتنے اوکھن سارے جو میں حل نہ کر دے تو میں خدا نہیں تھے میرے ولی۔ اعتبار تھوڑا جہا کرنا پوسی میرے اتنے کہندے ہوتے اللہ پاک فرماتا ہے اعتبار کرنا پوسی جی میں اولیاء اللہ دا نقش قدم دساں مننا انجے پوسی۔ ضرورت ہے اج اس مسئلے دی کیونکہ اولیاء دا بڑا چرچا ہے اج دنیا تے، جے اتوں پوچھو ہوا تو سی پیر فقیر تو بغیر کم بولو انجا تھن پیرا فقیرہ تو بغیر کم نہیں بن، بس اتھو توڑے اگا جے پوچھے کوئی جو پیر فقیر دی نشانی کے ہے، پیر فقیر نال تینوں تعلق کیا ہے، اگا کوئی پتہ سور نہیں، بل اے ہے جو پیر فقیر ہے ویندا پیا ہے تے انہیں اتفاقی نظر پائے گئی ہے نا کیوں ساوی جھنڈی کھلوتی ہے اتھوں سٹے رنگ تو ہاتھ چاہ کے تے استاد صاحب کیا تھا پیر دے جھنڈے نو سلام ہے، یعنی اتنا تدل اس دے دل چ ہے تصور جو اولیاء اللہ تے پیر فقیر اے اتنی اچھی شخصیت ہیں جو انہاں کو بے پرواہی چ بندہ کرے تو بہرحال اللہ دے دروازے چوں پھٹکاریا ویندا ہے دھرکاریا ویندا۔ اگلا مرحلہ طے کرن دے قابل اللہ اللہ۔ ہن او اولیاء اللہ دی مثال اللہ پاک نے پیش کیتی اس سورت کہف دے اندر مشہور قصہ ہے تو سن دے ہو، پر جڑا کوئی سن دے ہو میں اونج نہیں سناونا تانوں جی میں قرآن چ اونج سناونا۔ انا جعلنا ما علی الارض زینۃ لہا لنبلوہم ایہم احسن عملا انا جعلنا ما علی الارض زینۃ لہا، میں جڑا کچھ زمین دے اتے بنایا ہے اے میں تا زمین دی ٹھاٹھ تے سنہپ واسطے بنایا ہے۔ او انسانا میں جڑا کچھ زمین دے اتے سوا تیرے بنایا ہے، سوا ما علی الارض زینۃ اللہ، تیرے بغیر جڑا کچھ میں زمین دے منہ تے بنایا ہے
میں زمین دے سنہپ واسطے بنایا ہے، زمین دی ٹھاٹھ واسطے بنایا ہے، زمین دی شوکت واسطے بنایا ہے، زمین نو زیور پوائن، بندے پوائن، چندن ہار پوائن، کنٹھے پوائن، مالے پوائن، تسبیحاں پوائن، کدوں درختاں دے بندے، کدوں کھیتیاں دے، کدوں فروٹاں دے، کدوں باغاں دے، کدوں موسماں دے، کدوں ہوائی دے، کدوں سردی دے، کدوں گرمی دے، انما علی الارض زینۃ لہا، میں جو کچھ دنیا تے زمین تے میں جڑا کچھ بنایا ہے سوا تے انسان دے وجود دے میں زمین دی زینت بنا دیتا ہے، البتہ تیرے واسطے کے کم ذمہ لایا ہے، لنبلوہم ایہم احسن عملا، او انسان میں سارا کچھ زمین نو سونا بنا کے جویں نورنی کڑی آونی ہے اس گھر دیاں چوکاٹھاں تھوڑیاں نویاں ہوندیاں، چھت نوی ہوندی ہے، بلڈنگ جے تھوڑی ملک صاحب تیار نہ کرے او تو شادی دیاں تجویزاں نہیں کریندا۔ اللہ فرماندا ہے جو تھوڑی میں دنیا نو سبزہ زار دے نال ڈھکا تے ٹھا نہیں دتا، او تھوڑی تے بندے دے وجود نو میں دنیا چ پیدا نہیں کیتا، او جڑے لے تیری میری شادی ہوئی ہے، کیڑی شادی؟ او پیساک والے دن میں تیرے کو پوچھیا الستو بربکم، میرے بغیر کہے اور دی لوڑ ہے یا کہ کوئی نہ؟ تو اگو منہ پار کے آکھیا بلا تو ایک تا مکن چ نہیں آندا تے مینوں ہور کہہ دی کی لوڑ؟ بلا آخو نا بلا، اللہ اللہ سائیا تو مکن چ نہیں آندا، ادا تو بندہ تاں ٹرے جے تیرے کو کئی شے مک ونجے، نہ تیرا پیر تلکے، نہ تیرا چیتا بھلے، نہ تینوں نیندر آوے، نہ تیرا کدوں جمع جایا، نہ کوئی تیرے وچوں، نہ تو کہیں دے وچوں، اے میرا اللہ نہ تیرا پیکا، نہ تیرا ساورا، نہ تیری آلے، نہ خالے، نہ خیلے، نہ لڑیے، نہ ڈھونگے، نہ پہ ڈھونگے، نہ نانکا ہے، نہ دادکا ہے، نہ چولی دامن دسانگا ہے، تو کلا صفت وچ وی کلا، کمال وچ وی کلا، جلال وچ وی کلا، امان وچ وی کلا، اتقان وچ وی کلا، تخلیق وچ کلا، تصویر وچ کلا، تنویر وچ کلا، تو بالکل کلم کلا، دعا کھاوے سارا گلا تے تو رہے کو کلا، اے میرا اللہ قالو بلا جدا تو ایک نہیں مکن تے تھڑن تے تھکن تے ٹوٹن تے کھپن وچ آندا، او بلا میرا کوئی ہوش پھٹا ہے جو بغیر تیرے کوئی میں خصم بن کے بنائی، تے جے کوئی بنائی بھی صحیح او بھی چھیڑو بناونم، تو سائیں او چھیڑو ہوون، چھیڑو وٹ بھی سٹ گٹیں دن تے سائیں چھیڑک نہیں سٹیں دے، جے کوئی لٹھا ہی صحیح تو چھیڑو ہونا، سائیں تو ایک ہی ہے۔ اللہ اللہ اللہ، چھیڑو آخر تنگو پونا ہے، پمدا کہ نہیں؟ بابے بڈھے نو جگہ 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 اللہ کرے ہونے ونجے، چھیڑو بیٹھا ہی مہربان ہے، عورت بھی تھک پاؤندا ہے، تھکدا ہے کہ نہیں؟ ماں تو وڈا چھیڑو دنیا چ پتر دا کوئی نہیں، ساری کائنات تو ودھیک درجے دا چھیڑو مارے، اللہ اللہ۔ جو محمد سائیں کو سوال کیتا ویندا ہے یا رسول اللہ والدین وچوں میں تقسیم کیتے بغیر ایک سوال کریندا، یا رسول اللہ کہیں دی خدمت کراں؟ اکھے ماں دی،
ول پوچھیا دوے ٹائم کہندی خدمت کراں اکھے ماں دی، تریے ٹائم پوچھیا کہندی خدمت کراں جنے ماں دی، چوتھے ٹائم پوچھیا تے کہندی خدمت کراں اکھے پیو دی۔ ترائے درجے مہربانی دے ماں دے حصے چن تے چوتھا درجہ مہربانی دا پیو دے حصے دے اندر۔ اللہ پاک فرماندا ہے اے میں مسئلہ اج نہیں دسنا جو اج ماں دا کے حال ہے جدا میاں گھوٹ تے جوان نویں شادی کر کے آندا ہے اپنی رن نو این چمدا تے چٹیندا ہے جو او دے وچ دخل دے ماں تا اس نو آدا ہے بھوک نہیں کتی میری شادی وچ تینوں گنگور پائے گی۔ اے مسئلہ تے اج دسن دا کوئی ویلا نہیں جو باپ سیدھی گل کریندا ہے اپنے پتر نو آدا او ویلا یاد کر جب میں تینوں چھاتی تے اپنی گود دے اندر لا کے میرے موٹھیاں کٹھاڑیاں تے تو موتر کر دیتا مگر میں تیریاں ساریاں داستاناں چاہیاں او اگواں دا بکواس بند کر بابا جی ہن تیری رت کائی نہیں رہ گئی نویں روشنی دا دور ہے ہن ساڈے کم وچ کوئی مسئلہ تیرا کوئی پیدا نہیں ہو سکدا۔ ہاں ہاں اے مسئلہ تے بعد وچ آئے گا کسی وقت سرے دست مسئلہ یہ ہے اللہ فرماندا ہے سارے وڈیاں چھیڑواں دا ہیڈ چھیڑو چیف چھیڑو ساری کائنات وچوں نہ ہٹن تے ٹوٹن تے کھپن والا چھیڑو تیری ماں دی چھاتی ہے یا اس دا وجود ہے جو وچ ٹٹی پیشاب بھی تیرا تھیندا پیا ہے تاویں اونوں تکلیف کائی نہیں ہوندی تو وچ پیشاب پیا کرے نہ تے تو چھاتی نال لا کے تھپکیاں دے کے ہسدی بیٹھی ہے آدھی جند جیوی کدائی تو وڈا ہو پوسے شالا تتی وان لگے تینوں میرا جگر دا ٹکڑا۔ اللہ پاک فرماندا ہے ایڈا تھاگا تہاڈا زبردست پیار تے تعلق دا بنایا اللہ پاک نے مگر آخر چھیڑوے جڑے گڑے تنگ ہو پیا تینوں چاہ تے چھولی تو دور مرے سی او کیویں ہویا ہے جے توڑی تا تیرے نریے ماں سی ماس رہا ہے او توڑی تا چھیڑو تینوں اپنی چھاتی تو جدا بھی نہیں کریندا مگر جڑے ویلے تیرے مکھلے پیدا کیتے منہ اتلے تے ہٹلے دنداں دے بیڑ تھوڑے جے پیدا کیتے جڑے تھوڑے جے دند تو کٹدا پیا ہے اس ویلے اتفاقی قضا تے قدر دے کارکناں دا دایا تیرے دل وچ پیدا کیتم ماں وڈے پیار تے مصیبت دے درمیان تینوں اپنی چھاتی نال لا باندھیے میں تیرے دل دے اندر او جڑا دائیا پیدا کیتا ہے دند جمے ہوئے اتلے تے تلویں بیڑ رلا کے تھوڑا جہا اپنی امی دی چھاتی تے معصوم بچے تھوڑا جہا جھپیڑا چا دتا ہے اتھائی تند ٹرٹ ویندی ہے چھیڑو تے سائیں دے فرق دا پتہ لگ ویندا ہے چاہ کے اپنی چھاتی تو دور مرندی ہے آدھی ہنے چھتا ہو گیا ہے بناؤ چوریاں دے واسطے لیاؤ بکریاں تے مٹھی دا دودھ ہن دند جم پیس ہن تا وڈ وڈ کے کھاندا ہے ہن مینوں دودھ پیواون دے قابل نہیں اللہ اس لے کنے چاہتا ہے سبح اسم ربک الاعلی الذی خلق فسوى والذی قدر فہدى والذی اخرج المرعى فجعله غثاء احوا او بچہ ہے تا او ماں تیری ہے تو تیرا ہن ماں نے اپنی جان دے تمے تو تینوں دھکے دے کے کٹ دتا ہے اپنی گود وچوں گھبرا نہ ونجے آخر ہائی تا ڈاٹھی مہربان پر چھیڑو آئی چھیڑو وت وی ہٹ تے تھک کے سٹ گدن وت وی سنبھلیں دن تا کے سائیں سنبھال لیندن اس واسطے اقرار کیتا ہی بلا او بندہ جیڑا کچھ زمین تے میں بنایا ہے اس زمین دے حسن واسطے تے تینوں کے ذمہ لایا ہے لنبلوہم ایہم احسن عملا تیرے ذمہ میں کم لایا ہے او جٹا او خانہ او روا او چودھریا او پیرا او مولویا او جوانا او بڈھیا او تاجرا او بزازا او دکاندارا او مخدوما میں تیرے ذمہ ایہو کم لایا ہے جو آ میری بنی ہوئی کائنات ویکھ کدوں تینوں عیب نظر نہیں آونا
جعلنا ما علی الارض زینۃ لہا لنبلوہم ایہم احسن عملا. کچھ کر کے دکھاؤ صوفیہ، کچھ کر کے دکھاؤ قاضیہ، کچھ کر کے دکھاؤ جٹا، کچھ کر کے دکھاؤ بٹھڑیا، کچھ کر کے دکھاؤ جوانا، کچھ کر کے دکھاؤ اولیاء کائنات دے دولر شاہی والیا. میں تیرا ترا تئی ودھایا ہے، تینوں پیدا کرن دے بعد آکھم زینۃ لہا، ویکھ تیرے آون دے نال میں کوٹھے نو کیڑا سجا رکھیا ہے. زمین دے اوتے دھمکا نال ٹرے، چیک کدائی نہیں کریندی، او دے اوتے بدماشیاں چا کرے تاوی زمین چوں چرا نہیں کرنی. ٹٹی خانے بنا او دے جگر لوہے نال چیر، اوتے بدماشیاں دے اڈے بنا کے ٹر پیا. چپ کر کے پئی یا ایدی چپ کولو غلط فائدہ نہ اٹھاؤ نہ مرادا. جڑے دیاڑے نو بولن دا موقع میں چ دتا، او دیاڑے تیریاں گھاٹاں چیر چیر کے واچھا چیر کے پائیاں لوڑ دیاں پیاں ٹپیسنی وچ. اللہ اللہ بندے دا اولیاء اللہ دے پیچھے لگن نال دین دا فائدہ تو الگ رہ گیا. دنیا دے وچ دو فائدے، ہر اڑیا کم، ہر کھوٹے چوں، ہر مصیبت چوں، ہر دکھ چوں اللہ متا سمجھا ہے. جڑا اولیاء اللہ دے پیچھے لگے مڈھو اس دیر دکھ منہ کریندا ہی نہیں. اس واسطے کہ ہر سکھ تو پہلے دکھ دا ہونا بولو ضروری ہے. ہر مسرت تو پہلے، ہر راحت تو پہلے مصیبت دا ہونا ضروری ہے. ایہو جہا سکھ تو ہے کوئی نہ جس سکھ تو پہلے دکھ نہ آوے. ایہو جہا دے ہے کوئی نہ جس تو پہلے رات نہ آوے. ایہو جہی دھوپ ہے تائی نہ جس تو پہلے چھاں نہ آوے. ایہو جہا چاننا ہے کوئی نہ جس تو پہلے اندھیرا نہ آوے. ایہو جہا پیغمبر ہے کوئی نہ جس تو پہلے کفر نہ ہوے. کفر دا اندھیرا پہلے ہوندا ہے تے پیغمبر تاں آندا ہے. رات پہلے ہوندی ہے تے دن پیچھے آندا ہے. مصیبت پہلے ہوندی ہے تے مسرت بعد چاندی ہے. ایمان پہلے آندا ہے اس وقت آندا ہے جس وقت ایمان دی گھڑی دل چ پیدا ہوندی ہے. اس وقت دکھ تے سکھ دی لڑائیاں شروع ہوندیاں. او ایمان کدی لذت والا آ نہیں سکدا جب تک ایماندار دے اوتے مصیبت دی پڑیاں نہ آویں توڑی ایمان دی لذت آ نہیں سکتی. تے جڑا تھوڑی جی مصیبت ویکھ کے تے بھج پوے درگاہ ہی شاہ در اس دے پلے ایمان مٹھو رہ نہیں سکتا. ایمان دی لذت ہے کہ اولیاء اللہ دیتے نظر ہوئے کہ انہاں دا نقش قدم کہڑا ہے. ادو اللہ نو آکھے اللہ سائیاں جی میں پیڑا ہی پی لائے ہے جی اللہ والا. سمیہ نامی عورت ابن یاسر دی ماں صحابیہ محمد رسول اللہ دی تے لمبا چوڑا ذکر بھی کوئی نہیں ہویا، صرف متھا ڈٹھا سک دے محمد رسول اللہ. جبین مقدس تے نگاہ گئی ہے، نتیجہ کیا نکلتا ہے؟ ابو جہل آندا ہے وعدہ سمجھ جا، اپنی حفاظت کر ورنہ خبردار وجود دے دو لخت کر دے سا، دو ٹکڑے بنا دے سا. اور یہ بس یہ آخری دھمکی ہے. وعدہ ہاں اکیو بڈ بنے اے آخری بار تیرا یہ کہ میرے وجود دے دو ٹکڑے کر دے سے. دو ٹکڑے نہیں اتنے تو 1000 ٹکڑا ہو جائے. جیڑی گاری تے کھائی چ ایمان دا ٹوआ تے جڑا مکان آئی رکھنا ہاں اتنے انہوں ٹھک چکا ان کہیں دے پیو تو پٹی سکتا ہی نہیں. 1000 ٹکڑا کر دے. کیوں؟ مطلب ہے تو میری جان دا دشمن ہے. یہ سواد نہیں جے تو میری جان تے حملہ کرنا ہے کہ جی میں اپنی جان دا تما کرنا چاہتا اپنے ایمان پہ حملہ کرنا ہے. اس واسطے جانا جہاں 1000 جانا مل پوسن جی ایمان ضائع ہو گیا تو وہ ہاتھ نہیں. فک زمان تک جو کچھ تیرے جی میں آتا ہے کر. اللہ اس آخیا آج تھوڑی جھپیڑا نس چڑیا تا ہے چنگی ارلی ہو کے کھلی ہو کے بلندی پئی ہے. جی تھوڑا جہا بھیڑا چڑھیا نا دکھ دا تے مصائب دا پتہ لگ رہی سی کہ ایمان کیڑی شاید نہ لیاؤ تو اٹھ طاقتور 17 اٹھ. ایک اونٹ دا منہ کیتا ہے مشرق ال، دوسرے اٹھ دا منہ کیتا ہے مغرب ال. ایک پیر
حضرت سمیہ دا بدھا اس اٹھ دے پیر نال، دوسرا پیر بدھا دوسرے اٹھ دے پیر نال، انہوں دے منہ دے پھیر کھلارن، اس لیے پوچھ دن ماں تقضی کیا فیصلہ تیرا سمیہ، دیکھ لے تیرا کیا حشر ہونے والا ہے۔ اس آخیا کہ کرا؟ آخے انت سبی محمد، محمد نو میرے سامنے ایک گال چا کڈنا تے میں سارے دکھ تیرے ختم کر۔ اللہ اللہ، حضرت سمیہ نو آخیا جاتا ہے، سمیہ کیا کہیے؟ اللہم اشہد، اللہ تو ویٹھا پیا ہے جڑا کچھ میرے نال ہوندا پیا ہے، اللہم اشہد، اللہ تو گواہ ون، مینو پتہ ہے میرے چھیکڑ دے کیارے نو پانی لگا کھلا ہے، اے میرا اللہ، اللہم اشہد، اللہ تو گواہی دے میری ایک ایک لوں بھی قربان ہوندی پئی ہے تیرے محمد رسول اللہ دی محبت وچ۔ ایمان یو جی کچی تھاری نہیں جو پایا تھوڑا جہا تے ایک واسا کر کے ڈول دیتا، اے میرا اللہ میری جان بنے پئی، ہن تو میں سودا پکا ہویا ویکھنا، جڑے لے دو اٹھ تیار ہو ویندن، عشق دی بھٹی دے اندر اس لے پک کے کندڑ ہو چکی ہے مائی سمیہ، اس ویلے او گلاں کرن دن تے مائی سمیہ ہسنا شروع کر دیندی ہے۔ ابو جہل بڑا حیران ہے، وڈی جھلی تے پگلی عورت ہے، حالانکہ گل وچ آئی جڑے لے حضرت سمیہ نے آکھیا اللہم اشہد، اللہ تو گواہ ون، اللہ پاک اپنے جمال دے پردے ہٹا کے تو ہلیندا ہے چا، حضرت سمیہ دی نگاہیں اٹھ دیاں، اللہ دے سڑپ تے جمال در ویکھن لگ ویندی ہے، او ہیٹھلیاں جھپیڑیاں تے دکھاں دی پرواہ کائیں نہیں رہندی، انہاں نے اٹھ چک دتے، ادلا اٹھ دے ٹر پیا ہے، او اٹھ دے ٹر پیا ہے، وجود دے ٹکڑے ٹکڑے تھی گئے، ایک ایک لو وچوں آواز آندی ہے، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ، ایک ایک لوں دے وچوں اللہ پاک دی وحدت دیاں دھاریاں پیاں نکلدیاں۔ اللہ پاک نے مسئلہ سمجھا دیتا ہے، ایمان دے نال دکھ ضرور ہوندے نے، اس واسطے حضور علیہ السلام فرماندے نے ایمان قبول کرن دے بعد اللہ پاک دے دربار دے وچ ہمیشہ یہ آکھیا کرو، اللہ پاکا انک عفو کریم تحب العفو فاعف عنی فی مالی و اہلی و دینی و دنیایا، اللہم استر عوراتی وآمن رواتی، اللہ تو میری معافی ہے، جے میرا امتحان شروع کر دیتوئی میرے پلے پھکا نہیں اڑانا، اللہ پاکا اپنی ذات دی ٹھیری تے ہاڑے، اللہ پاکا مینوں امتحاناں کولوں بچا تے جتھوں معافی دی سڑک تے ویندی ہوئے میں غریب نو دائی تو اللہ۔ اس واسطے اللہ پاک کے پیغمبر فرمایا صبر نہ مگیا ہے کیونکہ تسے جھپیڑے نہیں جھل سکتے، تو جو پھر دی ٹر دی کئی معافی منگن دے باوجود کدے کوئی دکھ آ جائے تو پھر انہیں سمجھا ہے خدا دی رحمت آئیے، محبوب جہلے اپنے ناز چاہتا ہے تھوڑے جہ کراڑے ٹھکورے ہی مریندا ہے چاہ جو عاشق دی انتہا دیکھ دینا دنیا نو پتہ لگ جاوے، اتنی باری پھر مارن طالب جو عاشق نے تے پھر بھی پیچھا نہیں ہٹ سکیا۔ اللہ پاک فرشتے نو گواہ کر کے آتا ہے اشہدوا ملائکتی، او فرشتے گواہ ہو جاؤ، بندہ ہی ہونا چاہیے، عاشق ہی ہونا چاہیے، جی قوم دا مسلی آندا پیا ہے، عاشق ہی ہونا چاہیے جی زبان دا چچڑا آندا پیا ہے، زبان دا چچڑا ہے، رنگ دا کالا کلوٹا ہے، وہ ہوٹھا دا ٹھلا موٹا ہے، گھروں چکیا ہوا ہے، بالکل طبیعت جڑی ہے دنیا دے نزدیک نکما ہے، مگر آ جو گیا ہے عشق دی طلب لائے کے کھگورے مریندا ہے زمین تے سونی دن عرش بری۔ اللہ اللہ اِنَّا جَعَلْنَا مَا عَلَى الْأَرْضِ زِينَةً لَهَا لِنَبْلُوَهُمْ أَيُّهُمْ أَحْسَنُ عَمَلًا۔ میں دنیا دے روئے زمین تے جڑا کچھ بنایا ہے او بندہ تیرے وکھاون واسطے بنایا ہے، کدے واسطے؟ جو تینوں پتہ لگ ونے جو نیورنی کڑی پرنی ہوئی واسطے، ان سونا ویڑا اے دنیا والے نہیں بنا سکتے، جی میں انسان دی آمد تو پہلے اللہ نے میرا ویڑا سونا بنایا۔ إِنَّا جَعَلْنَا مَا عَلَى الْأَرْضِ زِينَةً لَهَا لِنَبْلُوَهُمْ أَيُّهُمْ أَحْسَنُ عَمَلًا لِنَبْلُوَهُمْ أَيُّهُمْ أَحْسَنُ عَمَلًا۔ میں دنیا دے روئے زمین تے جڑا کچھ بنایا ہے او بندہ تیرے وکھاون واسطے بنایا ہے، کدے واسطے؟
جو تینوں پتہ لگ ونے جو نورنی کڑی پرنی ہوئی واسطے ان سونا ویڑا اے دنیا والے نہیں بنا سکتے جی میں انسان دی آمد تو پہلے اللہ نے میرا ویڑا سونا بنایا جعلنا ما غلل زینت اللہ لنبلوہم ایہم احسن عملا اے انسانا چل چل کے دیکھ لائے توہ کے دیکھ لائے دنیا نو جڑی چیز میں کائنات چ بنائی ہے ایک ایک ذرہ تینوں دعوت دے رہا ہے فی کل شیء لہ آیۃ تدل علی انہ واحد ایک ایک جملہ کائنات دا تینوں آتا پیا ہے او بندہ سنبھال لائے ہتھاں نال ٹٹول لائے پیراں نال ٹوہ لائے اکھی نال ویکھ لائے زبان نال چکھ لائے پر تینوں واسطے ہی تیری ذات بناون والی دا کھاندا کھاندا تھک نہیں کلو واشربو رج کے کھا رج کے پی جتنا مرضی آئی پر ہکا گل کرے جا جویں تینوں ایک ایک چیز خالص لڑیندی ہے تو ٹرڑا ککڑ بھی رکھ کے راضی نہیں آنا دو رگا ککڑ بھی کم دا نہیں اصیل ککڑ چاہیے انجن اگر آپ تک ککر دی حد توڑی بھی خالص لینا ہے کہ جلے مینوں سدن دا ویلا آندا ہے کدائی 5 کناں نوں نال دھمکائی کھلائے کدائی 14 معصوماں نوں نال رلائی کھلائے کدائی دل دل تے تازیاں نوں لائی کھلائے کدائی کربلا دا ہارا پیا دینا ہے کدائی غوث بہاوا لک دیاں منتریاں پیا پڑھنا ہے نا مرادا لوانے لے منہ اڈے ہوئی تا خالص منگنا ہے پیو تینوں دیواں تا خالص دیواں ماں دیواں تا خالص دیواں سیج دیواں تا خالص دیواں بوتھ دیواں تا خالص دیواں پوتر دیواں تا خالص دیواں سٹیج دیواں تا خالص دیواں لمن واسطے خالص ہے تے جڑے دینا پلیتا وچ مینجنا رلا کے کیوں دینا مخلصین لہ الدین او نام مراد جویں لیندا خالص انجے دے بھی خالص مردہ مر ونے تو میرے اولیاء دے نقش قدم تے ٹر تاں جو تیری بگڑی بھی بن ونے تو تیری حرکت وچ بھی برکت دے می وسا دے تینوں سناواں جو دکھاں دیاں کلکڑاں دے وچ پھس گئے نہیں او اولیاء اللہ مگر ویکھ لائے جڑے روح تے بت دے چھڑے لگے پے جڑے ساری کائنات دی کائنات انہاں دے خون لون واسطے تیار ویلنے تیار پے ہوندے جو انہاں نوں پی کے آٹے نال آٹا کر دسا ہے انہاں دی جدڑی بالکل ختم کر دسا ہے تینوں دسا جے نقش قدم تے چلنا میرے 7 اولیاء اللہ بڈھڑے بھی نہیں او چٹی داڑھی والے بھی نہیں اور نوجوان اٹھیندی مست مسدی پھٹدی مچھ لینی اجن تھوڑی تجربہ بھی انہاں نوں کوئی نہیں تعداد وچ 7 نا تجربہ کار مگر لگ گئی کرن تے اللہ پاک دی ذات دے نال میں اولیاء اللہ انہاں نوں چن لیا ہے آ ویکھ سارا 14 چاہے 1 لاکھ نہیں 2 لاکھ نہیں موجودہ حکومت دورے وچ 44 لاکھ دا مقابلہ کر کے انہاں 7 نوجواناں نے اپنی جھولی چ دکھ پا لین سارا کچھ تو لٹا دیتا ہے مگر وہ عقیدہ نہیں لٹایا کیونکہ عمل کر کے دکھایا نہ میں جو کیا لینا بلواہم ایہم احسن عملا 14ویں صدی کے ملا طرح نہیں جو بیٹھا کہ گل تو سچی ہے پر اج معاشرہ نہیں اجازت دیندا آدھن کے نہیں مولوی جی گل تو تہاڈی سچی ہے پر ٹکر کی دکھوائے جو سدھی چکرا ہے مولوی جی گل تو سچی ہے مسئلہ تو سچا ہے مگر براتا کی دو گرنجی اسا جو سدھی گل چکرا ہے اللہ فرماندا ہے او تو برات دے پیچھے مٹھا بیٹھا ہے لٹھا مولوی تے پی رہا او بھی ان جنہ رات بھی چھوڑی تے دل بھی چھوڑیا جائیداد بھی چھوڑی تے بیوی بھی چھوڑی بچے بھی چھوڑے جاگیر بھی چھوڑی تے دھن تے دولت بھی چھوڑیا اپنی تنخواہی تے تنخواہی رہ گیا راج بھی چھوڑیا تاج بھی چھوڑیا بھاگ بھی چھوڑیا باغ بھی چھوڑیا لاکھ بھی چھوڑیا تاج بھی چھوڑیا سارا کچھ چھوڑ کے تو کیا تھے آمین ربنا رب السماوات والارض او کائنات والو سن لو چھوٹے بھی سن لو تے بڑے ساڈا مشکل کھولن والا کون
ساڈیاں حاجتیں پوریاں کرنے والا کون؟ ساڈیاں بگڑیاں بڑھانے والا کون؟ سانو برکت دون والا کون؟ سانو اڑے کم چوں کڈن والا کون؟ روندیاں دی ہنجو پوچھن والا کون؟ انیریاں راتاں وچ ساڈیاں کوکاں سن کے تے ٹکر دے انتظام کرن والا کون؟ رب السماوات والارض لن ندعو من دونه الها لقد قلنا اذا شططا. ساڈا کوئی مر گیا جو تے ہوندیا کہ ہور دی سور پکار کری. لقد قلنا اذا شططا. اساں یہ خرافات دے نیڑے ہی نہیں رہندے جڑیاں خرافات تساں کر رہے ہو. اساں تا مردے مر ویسا ہے سانو تا ول بھی نہیں آندا جو کم اڑے ہو دے وچ سوا اللہ پاک دے کہے ہو نو سڈ چا ماری. جو برکت دی لوڑ پا گئی ہے حرکت کرنے آئے پر کریں دو اوا کو جائیں جوڑی پھر اللہ. ساری حرکت بھی سڈے اللہ دے پاسے کیوں آئے نہ تو ولو فسما وجہ اللہ. ساڈا مشرق والے پاسے ہونے مغرب والے پاسے ہونے اگے ہونے یا پیچھے ہونے ساڈا ایمان ہے سانو ویکھنے کا پتہ نہیں لگتا. اللہ فرماندا ہے گھبرا نہ لیا تساں جے مینوں نہیں روک سکنا تو میں تو تانوں ضرور ڈٹھی رکھ سو. اللہ مر کے آخیا بناؤ ویلنے مشیناں تیار کرو ویل دے سر دی چوٹی وچ پہلے ڈاہے ویلنے دے توڑ توڑی ولیندے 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 دائی بنا کے اللہ اللہ کپاہ دے واڑے طرح اس نو بگا کر کے مٹھ کے سارا وت پھرگل کر کے چرمر کر کے کچور کچومر کٹ کے انہاں دے ریزے ریزے کر کے صفوف بنا کے انہاں کڈو انہاں دا نام و نشان مٹ جاوے. حلیہ ختم کر دو پتہ لگے کہ کیویں خالص اللہ دی سور پکار کریں دن کیویں دھمکیاں دین دن. اللہ تو کمال اے ہے دیاں بہناں سمجھاون والیاں پیو سمجھاون والے وزیر سمجھاون والے ماسیاں جھلیاں سمجھاون والیاں پھپھیاں کملیاں سمجھاون والیاں دادیاں پیپے سمجھاون والے دادے ڈنگر سمجھاون والے سارا کچھ سمجھاون والا بادشاہ دھمکی دینے والا وزیر گھوڑیاں دیکھن والے تارے چارے تار مل گئے کلابے مل گئے زمین تانبے دی ہو گئی ہے آسمان جہنم زار ہو گیا ہے گھر وچ جواب مل گیا ہے دولار عیسائی وچ ظلم دے تیرن مگر اکھی پٹ کے آدن سن لو رب دا رب السماوات والارض ساڈا مشکل کھولن والا او ہو جڑا کہیں نظر نہیں. اس ہو جڑا کچھ ہو سکتا ہے جی تا مذہب سڈے کوہن نال پھیل سکتا ہے سڈے جائے کروڑا قربان ہو سن ڈٹھی ذات لا ہمت. اللہ اللہ دستے تطاول دستے تحدی ظلم کے خرارے دے اندر چٹخارے تے خراٹے دے اندر ٹھکارے تے ٹھنکارے دے اندر مست ہونے والا ظالم وہ سمجھدا مظلوم بے کس سے لاوارث سے. اللہ پاک فرماندا ہے ہاں ہاں اس گھڑی وچ مظلوم بے وس سے اس گھڑی وچ مظلوم کو ہتھیار کوئی نہیں. سر یوم الظالم المظلوم اشد من یوم الظالم المظلوم. مگر پتہ اس دے لگنا ہے جو گھڑی دے اندر میں مظلوم دا ترا بنا کے تیرے اوتے چڑھایا تو پلے رگڑے سے تے اتنے چڑھ گئے. اللہ اللہ ہاں جناب آنکھ لو تم دربار دے اندر وہ سمجھیں دن تو آدن کچھ ہوش کرو یہ لے لو سارا راج لے لو. وہ آدھے راج ساڈے واسطے نہیں زینت لہا دیکھیے زینت یہ زمین دا زینت ساری چیز نہیں. راج لے لو دن راج ساڈے واسطے نہیں الا جالنا مال الارض زینت لہا یہ تو زمین دا گانا ہے ساڈے واسطے کوئی نہیں. وہ دن ساک لے لو وہ دن زینت لہا وہ میاں اصل مقصود اے ساڈا نہیں اصل تا عورتیں تو مرداں دے جوڑے یہ زمین دی زینت ہے ساڈے واسطے تا کچھ ہو رہے. وہ دن میاں انج کر لو آخری جواب دن لولا
یاتوننا بسلطان بین. او نا مرادو دڑکے دیون دا کی فائدہ، او میاں لالچ دیون دا کی فائدہ. ساڈے وجود دڑکیاں تو اگاں ٹپ گئے ہون، لالچ تے جھانسیاں کو اگاں ٹپ گئے ہون. ہن اکو گل ہے ساڈی، اکو وجہ ساڈے ٹھلن دی، او ان لولا یاتوننا. ہن کل دلیل ساڈے سامنے پیش کرو جو اللہ تو بغیر کوئی مشکل کشا بھی ہے، اللہ تو بغیر کوئی بگڑی بنائندا بھی ہے، اللہ تو بغیر کوئی پیر فقیر پیغمبر نوری ناری حضری شجری جنگلی کوئی روئی موئی لفظی حکمی رانی شامی یومی جامی ابھی لیلی نہاری حضری شجری شمسی فلکی کوئی بھی اللہ تو بغیر کوئی برکت دینے والا ہے. یہ واسطے ٹھوس دلیل چاہیے تو ڈنڈے بھی کھاؤ تا اپنی نجالی پروائی سے ساڈا کوئی فرق نہیں پڑنا. ایک چھنڈ منہ تو ہاتھ دکیاں ڈکی ہوئی وہ جڑا ساری گنڈی تلو کھپ گیا مسئلہ تے جا پٹھے ہو کے بھی پھوک کے مر ون کدی اپنے اللہ نال یاری توڑنے واسطے تیار نہیں. یا تو ساری لو لو کرنٹ جم نہ ونیا جو تیری کچا کچا کم آئی کچی کنی تو آپ رہے ہوئے تو تا تو ہو سکتا. ہوں تو سارے رس کا معاملہ نہیں ہویا. ہوں لوگ دھمکیاں دیں دن تو ساڈا دل ہسدا ہے، لوگ چمکا مرے دن تو ساڈا روح ہسدا ہے. سانو یقین رہندا ہوندا ہے اللہ سائیاں تو راضی ہو گیا ہے. مسئلہ سچ نہیں تو ساڈے پیراں تلے میاں دودھ وچھاویں نا، ساڈے پیراں تلے پگڑیاں وچھاویں نا. جڑے مخالفت پہ کر دن ملوم ہوندا سا تیرے دربار وچ منظور. اللہ اللہ دھمکیاں دینے کی ضرورت نہیں. سلطان دلیل لیاؤ، کوئی دلیل لیاؤ. ہاتھوں برہانکم حل عندکم من علم حل عندکم من حل لکم من سلطان حل عندکم من علم فتخرجوه لنا. او پیاں دیاں کہانیاں ایتھے کم نہیں دیندیاں، او مولویاں دے دستخط کم نہیں دیندے، او براتی مولوی تے ٹھیٹی لدھے جنہاں دے ڈھڈ سارے دوزخ دے تاؤ بنے ہوئے انہاں دیاں گلاں کم نہیں دیندیاں. او کیسا کیڑی کم دے سی ایتونی بکتاب ایتونی بکتاب من قبل هذا او اثارۃ من علم ان کنتم صادقین. جو تصا سچے ہو تو دھمکیاں نال دین نہیں بنتا، پھٹیاں ویکھن نال مسئلے نہیں آتے، شکایتاں کرن نال مسئلے نہیں آتے. اپنی مسیتاں دے اپنی سٹیجاں دیاں اور اپنے کوٹھیاں تے جھگیاں دے میاں محراب وچ بیٹھ کے ڈنڈیاں نال نہیں دین کھلدے. لوگاں تے جہلاں دے اگوں اے گل کرنی جو پیراں دے منکدکم من حلکم من سلطان حل عندکم من علم فتخرجوه لنا. او پیراں دیاں کہانیاں ایتھے کم نہیں دیندیاں، او مولویاں دے دستخط کم نہیں دیندے، او براتی مولوی تے ٹھیٹی لدھے جنہاں دے ڈھڈ سارے دوزخ دے تاؤ بنے ہوئے انہاں دیاں گلاں کم نہیں دیندیاں. او کیسا کیڑی کم دے سی ایتونی بکتاب ایتونی بکتاب من قبل هذا او اثارۃ من علم ان کنتم صادقین. جو تصا سچے ہو تو دھمکیاں نال دین نہیں بنتا، پھٹیاں ویکھن نال مسئلے نہیں آتے، شکایتاں کرن نال مسئلے نہیں آتے. اپنی مسیتاں دے اپنی سٹیجاں دیاں اور اپنے کوٹھیاں تے جھگیاں دے میاں محراب وچ بیٹھ کے ڈنڈیاں نال نہیں دین کھلدے. لوگاں تے جہلاں دے اگوں اے گل کرنی جو پیراں دے منکرن ولیاں دے انہاں بکواساں نال کدی نہیں دین کھلوندا. او میاں آخری تل وج کے رہنا ہے، اے آخر تے 12 وج گئے تے گھڑیال ضرور کھڑکنا ہے کہ تھوڑی تساں گھڑیال نو بن سکے سو. او بھاویں تہاڈی نجالی تے پدر وئی سی مگر اے دعویٰ ضرور ٹھوک کے آونا ہے کہ لا الہ الا اللہ. کوئی مشکل کشا نہیں اللہ دے بغیر، کوئی حاجت روا نہیں اللہ دے بغیر، کوئی پیر فقیر ہے، کوئی اعظم ہے، کوئی اقدار ہے، کوئی اجدار ہے، کوئی عطار ہے، کوئی انوار ہے، کوئی جلیل ہے، کوئی جمیل ہے، کوئی امیل ہے، کوئی اپیل ہے، کوئی ذلیل ہے، کوئی کلیل ہے، کوئی کثیر ہے، کوئی امیر ہے، کوئی بشیر ہے، کوئی نذیر ہے. ساری کائنات وچ ہر کوئی تا مل پاوندا ہے مگر دکھ سکھ دے انتظام کرن والا، کھوٹے وچوں کڈن والا، حرکت وچ برکت دین والا اوہ ذات جڑا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا.
نزل الفرقان الا عبدی، اے میرا پیغمبر کنے کھوبے چو کٹھے ہم تانوں، کنے تہاڈیاں حرکتاں برکت دتی ہم، بلا او ویلا یاد رکھ علم یجد کا یتیما فآوی، اللہ اللہ یاد کر کنے تیرے نہ ہون بنایا، کنے تیری قلت کو کثرت بنائی، کنے یتیم کو سارے لولاک دا مصداق تے سہرا بنا دتن ساری کائنات، او ویلا بھی یاد کر جدا سایہ سر دے تے ماں دا بھی کوئی نہیں، پیو دا بھی کوئی نہیں، او میاں دادیاں دا بھی کوئی نہیں، اور چاچے دا بھی کوئی نہیں رہا، سارا پروار دشمن تے مخالف ہے، عالم یجد کا یتیم فآوی، او تیرا پاک پیغمبر یتیمی دا حالت ویکھن والا، او میرے پیغمبر بلا کدائی تیرے گمان چی نہیں آیا جو میرے سر تیری تاج نبوت دا رکھیا جامنا ہے، وقت ہکے تا او ویلا ہے، سات سات ڈنگ توڑی تانوں ٹکر کھاون واسطے نہیں ملدا، تو یا وقت ای ہو جیا ہے، اے میرے پاک پیغمبر تو زمین تے بیٹھا ہونا ہے، تو میں آپ تو جبریل نو بھیج کے تینوں تسلیاں دینیاں شروع کر دینا، اللہ علم یجدک یتیما فآوی ووجدک ضالا فہدی ووجدک عائلا فأغنی، اے میرا پاک پیغمبر اپنی ابتدا نو ویکھ، بلا کہے نو گمان بھی کوئی نہیں، ترے ودھائن تتا پتہ لگ گیا جو برکت دونی کہندے ہاتھ وچ ابو بکر صدیق تو حضرت محمد کریم صلی اللہ علیہ وسلم مکے تو ہجرت کر کے آ رہے ہیں، جلے کریم مدینے دے آندن اگر توڑی کچھ دورے گلا پر بڑا فیصلہ ہے، اتفاق کی پیاس وقت لگی ہے محمد سائیں دے غلام ابو بکر نو، حضور علیہ السلام نے آپ نو پیاس لگی ہے، اللہ دے پاک پیغمبر جڑے ویلے اگر توڑی مدینے دی دیواراں تے نہیں نظر آئیاں، اجے توڑی گھاٹیاں سمیات ودا تو پیچھے ودن ایک جھوپڑی نظر آ ویندی ہے، آ لگے تو جھوپڑی کولو اس لیے ابو بکر صدیق آدم یا رسول اللہ کیوں نہ ہوئے جی تھو لکھائے چا جی کوئی وسنی ہی کوئی تا پانی دی گھٹی کئی لائے لویے جی کر جھوپڑی چوان کے دھیان مرن ایک بڑھڑی مائی بیٹھی ہے معلوم ہوندا 100 سال تو بھی زیادہ اگا ٹپی ہوئی ہے، اور بندہ چھینو کوئی نہیں، اللہ دے پاک پیغمبر دا صحابی آدا ہے، اے مائی کوئی پانی دی دس دتے آ سانو پیاس لگی ہے، او مائی آدھی میاں پانی واسطے تو میں آپ ہی ترسدی پئی ہاں، میرا دین ولی وارث کوئی لائے کے آ ہوئی سی، کچھ دیر کر لو، حضور فرماندے نے اتنی دیر ٹھہر تک کوئی نہیں چل سکدے ہو میرا یار ہن تو چلیے جو کوئی نہیں تھا لاگو کوئی انتظام کر دے سی، مائی تو چلے لگے، اللہ دے پاک پیغمبر پوچھ دن چا مائی جڑی ہے بکری بدی کھلیے اے دودھ نہیں دیندی، بکری دودھ دیندی ہے کہ کوئی نہ، او آدھی ہے میاں صاحب پتہ نہیں تو کون ہے تو کتھوں آیا ہے، اساں تیرے واقف کوئی نہیں، پر یہ گل تو ضرور دسا، پوچھا وڈا ہو کر کے یا میں سیدھی گل کرا، اتنے سال ہو گئے نہ لگتی ہے نہ بچہ جندی ہے، پتہ نہیں ہے کہ کس نو نہیں، دودھ دی پاروں پوچھا یا رسول اللہ، حضور علیہ السلام فرماندے میں پوچھا تو اس واسطے چلو کئی سٹی لفدی ہے تو سجی چون لینے مگر مائی آتی ہے سانو تو 4 سال دار ساتھی گئے جو گھٹی دودھ دی بھی امید کائی نہیں، حضور علیہ السلام اگا ٹرن لگن تو اتو گھنٹی دی آواز کھڑے گئی ہے، اتو آواز آندی ہے بتیج نہ سمجھ میرا پیغمبر میں ات گپی تو اپنے دلداراں نو چھوڑ دینا مینوں نہیں ٹھاندی، جے تو میرے پیچھے گھر باہر چھوڑ کے آندا پیا میں کھوبے وچوں ہی کڈنا ہے تے حرکت وچ برکت دینی، اے میرا پاک پیغمبر ابو بکر صدیق نو آکھ اس نو چومنا شروع کرو، اللہ دے پاک پیغمبر نو اللہ پاک فرمایا تو اس بکری دے سر تے ہاتھ چا پھیر، ہاتھ پھیر کے آکھ بسم اللہ الرحمن الرحیم، اللہ دے پیغمبر یا کھلیا دن بسم اللہ، اللہ دی برکت دے نال، اللہ دی برکت دے نال ادو لفظ آدھے ویندے اللہ دے پیغمبر ادو میاں ولٹویاں پھریندیاں ویندیاں مائی آدھی ہے اللہ تانوں خوش رکھے بیت اللہ دے خدا راضی ہو ونجے شالا ہور کو چوک دتی ونجا تساں تے ڈاڈھے کئی کرما والے ہو، اگو اللہ دے پیغمبر آتا مائی البرکت من اللہ، میرے
ہاتھوں میں پہ سمجھے جو برکت ہے، برکت اس دے نام جائے سانو بے سرو سامان گھروں کٹوائے تے پرائی جھوپڑی وچوں دودھ دتا ہے جو پیٹ ساڈا رجیا ہے۔ اللہ اِنَّا جَعَلْنَا مَا عَلَى الْأَرْضِ زِينَةً لَهَا لِنَبْلُوَهُمْ أَيُّهُمْ أَحْسَنُ عَمَلًا۔ او جڑے اللہ دے پاک باز بندے، اللہ دے ولی بندے، اللہ دے اولیاء بندے آ گئے میدان دے اندر، آدھے میاں کوئی دلیل پیش کرو، انہیں ڈنڈیاں نال دین نہیں بنتا، جے ہے تہاڈے پاس کوئی دلیل جلدی لے آؤ، حق و صداقت دے میدان دے اندر سانو تساں برابر پاؤ گے۔ وہ دن کملے پرانے خیالات ودے عیسیٰ علیہ السلام والے بلے بلے بلے، ہوں معاشرہ بدل گیا ہے، ہوں یہ حال ہے اج خدا دی توحید دا دعوی کرنا اتفاق دی لوڑ ہے، مطلب کہ کتے بلے سارے کٹھے ہو گئے ہے تو اجتماع اس وقت کرو جو خدا دا دین خالص نہ رہ سکے جہان وچ۔ اللہ اللہ جی ہوں ساری کتیک لوٹ کٹھی ہوئی ہوں مطلب کہ اسلام آ جائے۔ اللہ اللہ ہاں بھائی وہ سمجھیں دن اخیری یہ وعدہ پک گیا ہے جو دھمی ویل سویرے انہوں ویلنے آئے ویل دیا گے، کیا کر دیا گے؟ رات آپس 7 نوجوان رل کے بیٹھے آدھن یار اے پاس آئیے اے پاس آئیے اے پوائنٹ بھی ہے اے پوائنٹ بھی ہے اے پوائنٹ بھی ہے۔ اخیری نتیجہ یہ نکلیا کوئی پوائنٹ ساڈا کامیاب نہیں ہوتا، اتوں نکل وجائے تا ایمان بچ سکتا ہے، نہیں تو میاں ایمان ساڈا بتا ڈکا ڈولیا چاہ ونجے نبی تا ہوا سے نہیں جو اللہ تسلی چ بھیجے۔ اللہ پاک اتوں نہیں بلیندا، نوجوان کلکے چ پے کھلوتے پل پل کے دشمن پے آندن چٹھاڑن واسطے، مگر وہ نوجوان جنہ گھر چوں کدائی باہر پیر نہیں پاتا، کدائی تجربہ نہیں کیتا، اس واسطے بجدے پائن جو اللہ پاک آپے کوئی سامان کر دے، رات دے کوئی حصہ ہے اتوں نکل دل تے بج پم دے پتا کوئی نہیں ایسا کدے وننا تو کدے نہیں وننا، صرف اپنے خدا نو بجدیا دل تے کے پیا دن بھائیو وڈے درد والے فکر اللہ پاک نے لکھ کے قرآن چ پڑھائے، محمد کریم دی تعلیم نو مکمل کیتا ہے تے تاں کیتا ہے جو نوجوانوں دے منہ چوں کلمے نکلے ہوئے اللہ پاک نے قرآن چ نازل فرمائے۔ اللہ فرماندا ہے جنگل چ بھجدے آندن، رستے دا پتہ کوئی نہیں، اگوں دا پتہ کوئی نہیں، صدیوں دا پتہ کوئی نہیں، کھبیوں دا پتہ کوئی نہیں، پچھوں دا پتہ کوئی نہیں، اتوں دا پتہ کوئی نہیں، او بھی چپ کیتی کھلا ہے، کلو دا پتہ کوئی نہیں، اپنے دا پتہ کوئی نہیں، پرایا دا پتہ کوئی نہیں، بیگانے جگانے دا پتہ کوئی نہیں، جے پتہ ہے تے کو دا پتہ ہے جیندا پتہ اج توڑی کہے نہیں ویکھیا، کہندا پتہ ہے جینوں اج توڑی کہے نو ویکھن چ نصیب اللہ یاری وہ تیو جئی جینوں اکھی نال ویکھیا بھی نہیں یومنون بالغیب۔ اللہ پاک نمونے دے طور تے دسیندا ہے اے میرے پاک پیغمبر مزہ تا ہے، مزہ تو تب ہے کہ گرتے کو تھام لے ساکی، مزہ تا ہے اپنے وجود تے اپنی دنیا تے دولت داندی تو اجڑ گئی اکھی نال ویکھ لئیے، سارا کچھ قربان کر دیتا ہے، ڈٹھیاں ہوئیاں چیزاں نو چھوڑی آندن تے اج توڑی ڈٹھا بھی کچھ نہیں، اس دے ماں تے بھجدے آندن یومنون بالغیب۔ اللہ ایمان ہوئے تو انج ہوئے، وہ کہڑا ایمان جو لگیا جٹ پٹ کے تین مگز گت لائے، کیوں جھوٹھی بھائی آخے ویٹا تو کوئی نہیں کھلانا، تو جا اتنا اپنے اللہ نال ایمان ہے جو میں تو کچھ نہیں ویکھ رہا پر میری ہر کتھ ٹک نو گندا کھلائے اللہ پاک، وہ جڑے ویلے اپنے وجود نو پورے دا پورا اس نہ ہرن والے نہ نظر آن والے ذات اتنے نچھاور کر کے آندے پین تے آتے تے کیا دن ربنا آتنا من لدنک رحمتا، اللہ ربنا آتنا
ربنا من لدنك رحمة وهيئ لنا من امرنا رشدا. اے ساڈے دکھ سکھ دے بھائی والا ربنا، اسے رب تو جھگڑا پیا نہ پچھو. انہاں کیا ربنا رب السماوات، ساڈی لات رکھے، ساڈا آکھے بگڑا تے نہ پیا ویٹے، ساڈا سواہ تے کیری تے نہ پیا گھٹے. او بے پرواہ جو تو بے پرواہی چکرے، ساتھوں سانگا ٹوٹن دا بھی نہیں، تو چھٹن دا بھی نہیں، ساڈا منہ کدائی رسن دا بھی نہیں، ہور کدائی منہ گھٹن دا بھی نہیں. ہن ان ڈٹھیاں یاریاں لا چھوڑیاں سے، تو آپ آکھیا پریشانیاں تا ڈاڈیاں آ گئیاں، گھر بار تا چھٹ گیا، پر ہن ساڈی بگڑی وی بنا تے سانوں برکت دے دریا وی نوا. ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من امرنا رشدا. بنا تے سانوں برکت دے دریا وی نوا. ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من امرنا رشدا. آسان کر کھل کر سانو چراچر طرفوں اندھیرا معلوم پہ آندا، نہ کوئی سنگی تے نہ ساتھی. انہیں آندے پین اگوں آویں پہاڑاں دے دامن، انہیں بھجدیاں بھجدیاں نو خیال آندا ہے یار ہن کچھ بریڈلے تے نکل آیا ہے، پگتا بڑا ہو گیا ہے، اگوں رستے دا پتہ نہیں، رات وی نال پائے گئی ہے، اتوں دے ہون والا ہے. ہن اتھائی آ گیا دامن تے خار گئی، اتھائی لازا لک وجا ہے. جے کوئی پچھوں آون والا تے کڑائی لاٹھ نہ ہو پڑے ساڈی پچھو جی لوٹ دی لوٹ چھٹنی ہے، کتیک پچھو چھٹنی ہے ساڈے پچھو. اس واسطے اتھائی ذرا اوٹ لے لو، کنڈ سدھی کر لینے ہے. اللہ پاک فرماندا ہے او تا آپیان کنڈ سدھی کرنا ہے تے میرے اپنا انہاں دا دایا دل وچ میں آپ پیدا کیتا ہے جو کہے بہانے نال انہاں نوں ایتھے تھوڑا جہا لٹائی چجو انہاں دے آڑے بھی سارے کھول دے اور رگے تے ربے تے کھبے سارے بھڈ دے، ہر حرکت اندر برکت دے دریا وہا دے. اور اٹھائی نہیں کرنے لگے. اللہ پاک فرماندا ذرا بولے آذانہم، انہاں دے کنا تے تھپکیاں دتیاں، سمپ اللہ اللہ اللہ. ضربنا علی شور برپا ہوئے ماں اپنی گود وچ بچے نو لا کے وہ کن دے تھپکیاں دیندی ہے. وہ پھر خدا دی حکمت ہے ان شور قائم ہوئے نا تے آواز چاہو بھی صحیح ہاتھ اتر رکھو بھی صحیح، تو مختلف جا ساز معلوم ہوندے ہیں. آج معصوم بچہ کچھ چھاہے کے، کچھ ڈر کے، کچھ روب وچ، کچھ تشغل وچ، کچھ مشغلے دے اندر سکون پکڑ جاندا ہے، آرام پکڑ جاندا ہے. اللہ فرماندا ضربنا علی آذان، ماواں نوں تے پیچھے چھوڑی جاندے ہیں، پیواں نوں پیچھے چھوڑی آندے ہیں، جاگیر پیچھے چھوڑی آندے ہیں. میں اپنی رحمت دی آپ جھولی چ وچھائی، اپنی رحمت دی چھاتی نال لا کے انہاں دے کناں تے تھپکیاں دے دے کے سوا چھوڑیا. انہاں سمجھیا سا غارت پہ سمنے ہے، میں اپنی رحمت دی گود وچ لے کے تھپکیاں دے کے سوا چھوڑیا. ضربنا علی آذانہم، انہاں دے کناں تے تھپکیاں دتیاں. ول پیر آئے گئے، اٹھائی پیر آئے گئے، اٹھائی پے تے وت پیر آئے گئے، ستے تے ول ستے رہ گئے. او پچھلے مارکا جتے تے ول جتے رہ گئے، اے ستے تے ول ستے رہ گئے. جنہاں نو رب اٹھا دتا او اٹھے رہ گئے، جنہاں نو سوا دتا او ستے رہ گئے. اللہ انہوں کے منصوبے سارے پکے تے کچے اٹھائی کھٹے ٹوٹے رہ گئے، اپنے مقام تجول دے اندر او ستے رہ گئے. اللہ پاک فرماتا ہے جڑے ویلے میں آپ جان دام دیناں دے پاسے تھک دے پین نقلبو ذات الیمین و ذات الشمال، آپ چاہ کے میں سجے پاسے تو کھڈے پاسے
سوا دینا انہوں نہ موادا جو جاگو تے پاسا پرتو ایڈا پیار کی تم جو کرائی بے حرام لو چپ کر کے انہوں دے پاسے پرت کے سجے کبے سوائندا رہا تے میں دنیا نو دسیا جڑا ان ڈٹھے خدا دے نال یاریاں لیندا ہے او دے کم وی ان ویکھیا تے ان اعلان کریندا ہے او نیند وچ پین جویں انہاں چپ کر کے میرا قدر کیتا میں چپ کر کے پاسے پرتی رکھے تل کا بے تل کا پیار نو پیار ہوندا ہے جے میری کوئی کنڈ چا سنجانے تا میں بھی اودی کنڈ خالی نہیں کرنی جو تیرے انتظار کلام کے حق دے اندر نہ ہوئے بھاوے ساری کائنات نو الٹا تے پٹھا کرنا پائے ونجے ساری دی ساری کائنات نو میں بھیڑتا کر دینا مگر جنہاں نو دکھ تے سکھ دے اندر میری یاد تے میری پشت پنائی دا غیان تے خیال ہوندا ہے انہاں نو کہے محلے دے تے خالی نہیں چھوڑ دیندا پاسا بھی پرتی رکھا تحسبهم وهم رقود او ویکھن والیا جیلے کوئی ویندا خار دے بوئے تے او تے خیال کرندا جی یار جاگدے پین وهم رقود حالانکہ گھوک نیند ستے پین نیند نال غم غلط ہو ویندا ہے سارے دکھ ٹل ویندے اللہ فرماندا جیلے میں اٹھایا اس ویلے اٹھایا جیلے پچھلیاں شاہیاں بدل چکی دشمن تباہ تے برباد ہو چکے اللہ سایہ ستا پیا رہن دے اٹھے ہوئی کیوں اللہ فرماندا انہاں دے سواوانے چ مسئلہ ہے انہاں دے جگاوانے چ مسئلہ میرا جڑا ولی ہوندا ہے اس دی موت چ دین ہوندا ہے اس دی نیند چ دین ہوندا ہے اس دے ٹرنے چ دین ہے اس دے بہنے چ دین ہے او دے بھجن چ دین ہے او دے رلے کتا رل پوے تے اس چ دین ہے اس واسطے میرے ولی دی میرے اولیاء اللہ دی کوئی حرکت بھی میری رضا تو خالی ویکھ لو جن سوایا تھی انہوں نے دین ہاں جی ہوں اٹھایا تھی تمہیں میں دس دینا جنہوں نے اٹھاوانے چ دین جلے اٹھی بیٹھے ایک دوے تو پوچھتے پے یار چوکھا چر ستے رہے ایک پارٹیاں دے کم نہ دے سو دو پارٹیاں بن گئی پوچھا چاہے ایک جنے بھی چوکا بولا دے سو تو کتنی دیر ہو گئی ہے اگا چوکھا پت کرنا سے اتھائی ہڑ گیا معاملہ دو پارٹیاں بن گئی ایک پارٹی آتی ہے ایک بہار ہو گئی ہے سال تو دوئی پارٹی آتی ہے نہیں لب سنا یوم یوم ایک دہاڑ یا ایک نہیں تا پونی تو ادھی دہاڑ ایک دن نہیں پوری دہاڑ ستے رہے دوے دن نہیں ادھی پونی دہاڑ تو اللہ صحیح فرماندا ہے جو سدھی پوچھے میرا محمد سونا میں تینوں پکیاں دس سکنا سون والے نو پتا کوئی نہیں ہوندا سون والے دی سراں دی پہرا دیون والے نو پتا ہوندا ہی جو کتنیاں گھڑیاں پیارے ستا پیا نبی ستا پیا ہے پتا کوئی نس ولی ستا پیا ہے پتا کوئی نس پیر ستا پیا ہے پتا کوئی نس وہ ستا پیا ہے تو ستا ہی پیا ہے پتا کوئی نس وہ پتا اس نے جڑا اپنی رحمت دے ڈنڈا پھد کے سر تے پہرا دیندا کلے اللہ دے پاک پیغمبر اللہ پاک دسیندا ہے میں تینوں سدھی دس سکنا اللہ سائیاں دس کتنی دے شوق دا تھا لگا محمد سونے نو جو پوری کہانی میں سنا کہ اللہ کرے میری امت چیو جا لال پیدا ہو شوق لگ گیا محمد رسول اللہ نو انہاں ستاں اولیاء دی کہانی سن کے اللہ کو دسیندا تے ڈاڈے پیار نال دسیندا لب سو کافر ثلاثمائة سنین وزداد تسعا جے سدھی پوچھے تا 309 سال توڑی سوائی رکھی کتنے سال توڑی پے ستن مر نہیں گئے مار کا تا دن کے مردے بھی قبر تے بنی ہوئے تا چڑی تے چڑے دا پتا بھی کر لیندا ہے اللہ فرماندا ہے نا مراد اے تا نیند رچی کوئی پیا ہو تا اونوں پتا کوئی نہیں جو دے او بھردا پیا ہے تے بھاوے لاندا پیا ہے پتا اس نوں آندا جینوں اکھلا نہیں آندے
اگو اللہ پاک نے آیت دسیے ہوں تو گل سمجھ آ گئی میرا سونا 14 طبقہ دا بنیا ساری کائنات دا تاج تو سورا او میری ساری مخلوق دا لاڑا میرا محمد صلی اللہ تعالی علیہ وسلم ہوں تو پتہ لگ گئی کہ شادا للہ غیب السماوات والارض ہر چھوٹی وڈی چیز دی حالت دا غیب دیا پتھری زمین دا جنگل تے دریاواں دی حالت دا او گلیاں تے شہراں تے کوچیاں تے دہاواں دا سارے دا غیب جان والا ہے تیرا اللہ پاک یہ جھگڑا انہاں دا ہی لگا اسے جھگڑے نو عمل کر کے ہی کھا دے بندہ اس عقیدے دے پیچھے گھر چھوڑنا پڑے چھوڑ دے جو انہاں ستا چھوڑیا ہے میرے ولیاں دے نقش قدم تے چلنا ہوتا کم نے میں دی نیند دا بھی مالک آپ بنوا او دے کوٹھے دا مالک یا بنوئی سا جے ابراہیم نو پیو اپنی حویلی چوں کٹ دیتا ہے تو میں اتھے حویلی بنا دیتی ہے جتھے اگ دے بامبر بھر کے اِنَّا جَعَلْنَا مَا عَلَى الْأَرْضِ زِينَةً لَهَا لِنَبْلُوَهُمْ أَيُّهُمْ أَحْسَنُ عَمَلًا. بڑا اوکھا ہو کہ اتنے لفظ بولیں زندگی میں پھر ملیں گے جب کبھی موقع